تے جڑا بندہ 3 واری رب کولوں جہنم تو پناہ منگ دے جہنم اپنے منہ کہندی اللہ نو میرے تو آزاد کر دے اللہم انا نسألک الجنۃ الفردوس ونعوذ بک من النار اپنی دعاواں دا حصہ بنا لو اپنی تحیات دا حصہ بنا لو میرے نبی پاک فرماتے ہیں شہیدانو رب کائنات نے اجازت دینے بغیر حساب تو جنت داخلہ دینے اگے آئیے غور کیجئے اخلاق حسنہ چنگے اخلاق دا مالک او کیڑا وڈیاں دا ادب نہیں کردا چھوٹیاں نال پیار نہیں کردا میرے نبی فرماتے ہیں میری امت دے اندروں کوئی نہیں میری امت دے اندروں کوئی نہیں بد اخلاق بندہ جڑا گل کرتے جھوٹ بول دے بد اخلاق بندہ جڑا کسے دی چغلی کر دے بد اخلاق بندہ جڑا کسے دی غیبت کر دے بد اخلاق بندہ جڑا کسے دی دھی بہن دی جاسوسی کر دے بد اخلاق بندہ جڑا بازار اندر کھلو کے دھیاں بہناں نوں ڈک دے لوکاں دی عزتاں خراب کر دے بد اخلاق بندہ جڑا فون دے اللہ اکبر فحش مواد ویندے بد اخلاق بندہ جڑا چوکاں چ رستیاں چ کھلو کے لوکاں دی عزتاں نوں آوازاں مار دے او بد اخلاق او بندہ جڑا ماں دا ادب نہیں کردا باپ دا ادب نہیں کردا وڈیاں بہناں دا حیا نہیں کردا وڈے بھراواں نوں عزت نال نہیں بلاوندا بد اخلاق بندہ او بد اخلاق او باپ جڑا گھر اندر گندیاں گالاں کڈ دے جنوں اپنی بیٹی دا حیا کوئی نہیں جنوں جوان دھیاں دا حیا کوئی نہیں جنوں جوان بہناں دا حیا کوئی نہیں جنوں اپنی بیوی دی قدر کوئی نہیں بد اخلاق او بندہ جڑا بیوی نال ظلم کر دے بیوی نال زیادتی کر دے او بد اخلاق او بندہ جڑا اپنے بچیاں دے اندر انصاف نہیں کردا فرمایا لوگو اے بات یاد رکھنی ہے اللہ نے بد اخلاق نو جنت نہیں دینی بد اخلاق نو جنت نہیں دینی تے چنگے اخلاق دا مالک جڑا ماں نو بلاوے تے جی کر کے باپ نو بلاوے تے جی کر کے بڑی بہن نو بلاوے تے باجی جی کر کے بڑے بھائی نو بلاوے تے بھائی جان کر کے اپنے کاری صاحب نو بلاوے عزت نال بلاوے منہ تے بلاوے عزت نال بلاوے کل پیچھے بلاوے عزت نال بلاوے بڑیاں نال ادب نال پیش آوے چھوٹیاں تے شفقت دا ہاتھ رکھے اللہ دے نبی فرماتے نے ہر اخلاق والا بندہ او سچ بولن والا اپنی نظراں نیویاں رکھن والا اپنی شرمگاہ دی حفاظت کرن والا اپنی نظراں دی کناں دی ہتھاں دی زبان دی حفاظت کرن والا بندہ او اخلاق والا بندہ کل قیامت والے دن میرے نبی دے نال ہوئے گا قیامت والے دن آج اپنی زبان دے قابو پا لو فرمایا مومن ہوئے جدے ہاتھ تو جدی زبان تو تجا مومن من سلم المسلمون من لسانہ ویدہ مومن ہوئے جدے ہاتھ تو جدی زبان کو جس بدبخت نو ویکھ کے بندے راہ بدل لین یہ آندا پیا ہے کہ آندیاں گال کڈنی ہے یا کوئی گندی جفت مارے گا یا کوئی گندا مذاق کرے گا کڈا خلیص ترین اور بدترین آدمی ہے جنہوں ویکھ کے عورتاں رستہ بدل لیں ہے جی جنہوں ویکھ کے ماما بہنا راہ بدل لین اودے نالوں گندا ترین آدمی کون ہوئے گا فرمایا بد اخلاق جنت چلی جانا تے اخلاق والے بندے جڑے اخلاق والے بندے میٹھا بولدے نے کل قیامت والے دن آمینہ دے لال محمد جی بڑو سارے صلی اللہ علیہ وسلم دے نام ہون گے آئیے دیکھو تھوڑے ذرا محبت اور سمان کیجیے فرمایا تنگ دست نو مولت دیکھنے والا تنگ دست نو جنا بندہ تنگ دست نو مقروض نو مولت دیتا ہے کل قیامت والے دن اللہ دی عرش دے سائے تھلے ہوئے گا میرے نبی فرماتے ہیں آج دی دا لباس پہنن والا آج دی دا لباس پہنن والا آج دی تو مانا اے نہیں بھی اللہ نے کروڑا ارباں بگی بنایا دے کپڑے پاٹے پائی پھرے دو دو تین تین دن چار چار دن کپڑے نہ بدلیں کا مانا عاجزی نہیں ہے عاجزی اور انکساری یہ ہے غرباء مساکین یتیمانہ قربت دارانا محلے دارانا ادب نال پیش آنا گڈی جو بیٹھا کسی بزرگ نو ویکھے تے گڈی چوں اتر کے سلام کرے
اے عاجزی نظراں نیویاں رکھے عاجزی آکڑ کے نہ چلے عاجزی عاجزی دا معنی قتل نہیں کہ اللہ نے کروڑا ارباں پتی بنائے یہ ٹوٹی ٹوٹی پائی پھرتا ہے یہ عاجزی ہے کئی بندے بیٹھے تھے نا 2 کروڑ کی گڈی چ بیٹھے نے تے کپڑے پاٹے پائے 2 کروڑ کی گڈی عاجزی نہیں ہے تے کپڑے پاٹے پائے نے واہ واہ یہ عاجزی نہیں اللہ فرماندے نے میں خوبصورت ہاں خوبصورتی نو پسند کرنا جڑا خوبصورت بن کے رہندا ہے شریعت دے مطابق پچھلے جو میں دسیا نا شریعت کے مطابق یہودیاں عیسائیاں دے مطابق اپنے بال نہیں کٹواندا داڑھی نہیں کٹواندا اپنی شکل جانوراں ورگی نہیں بناوندا داڑھی دے سٹائل بنا کے اللہ کی شریعت کے مطابق خوبصورت بن کے نہیں رہنا پاک صاف ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ پاک ہے تے کنہاں نوں پسند کردا ہے نہ بولو پاک رہن والے اونچی بولو کی نانو اللہ اللہ میں قربان جاواں تے پاک رہن واسطے ضروری ہے 5 وقت دی نماز کے آئیے اللہ کریم فرماندے نے جڑا بندہ میرے نبی فرماندے نے جڑا بندہ پرندیاں تے شفقت کردا ہے اے گرمی دا موسم آ گیا ہے اپنے گھراں دے پیالیاں دے اندر پانی ڈال کے رکھو اپنی چھتاں تے اللہ کچھ سایہ دار شیڈ بنا چھڈو جنہاں دے تھلے آ کے پرندے آرام کر لین جنہاں دے تھلے آ کے پانی پی لین کوئی دانے چھاتے سٹ دیا کرو میرے نبی علیہ السلام دا یار کہتے ہیں اللہ دے نبی میں اپنی بکری نو ذبح کرن لگیا رحم کراں کہ اللہ میرے تے رحم کرے گا فرمایا ہاں جڑا بندہ اللہ دی مخلوق تے رحم کر دے اللہ کل قیامت والے دن تے رحم کرن گے اپنے مسلمان بھرا دی عزت دا دفاع کرنا کان پیچھے کرنا منہ تے کرنا کوئی بندہ دے خلاف چغلی کرے انہوں کو بھائی اپنی زبان بند کر لے غیبت کرے زبان بند کر لے اپنے مسلمان بھرا دی عزت دا دفاع میرے نبی فرماندے نے اللہ دے نبی پاک نے فرمایا اللہ کریم نے آکھے لوگو جنہاں کسے مسلمان دی عزت دا دفاع نہیں کرتا یعنی کسے بندے دا جھگڑا ہو رہے اللہ کئی بندے رل کے انہوں مار دے پے جنہاں اس لڑائی دے اندر جا کے اس بندے نو نہیں بچاتا اس بندے نو مظلوم نو ضرورت ہے اس وقت انہوں بچان دی ضرورت ہے جنہاں نہیں بچاتا مشکل دے وقت جنہاں آسانی نہیں دیتا اللہ فرماتے نے میں بھی انہوں مشکل دے وقت آسانی نہیں دے گی جنہاں کسی نو مشکل چ آسانی دے گا اللہ کل قیامت والے دن آسانی دے گا میرے نبی فرماتے نے جنہاں بندہ تذکر کر دے کسی مسلمان بہن بھائی دی فوت دی تذکر کر دے ان اللہ ما اخلا ولہ ما اعطا وکل شیء عنده اجل مسمى فلتصبر وتحتسب کسی طریقے نال پنجابی اندر تذکر کر دے اللہ دا حکم ہے انا للہ و انا الیہ راجعون میرے نبی فرماتے نے لوگو کل قیامت دا دن ہوئے گا رب کائنات نے اس بندے نو عزت دا لباس پہنانا ہے سبز رنگ دا چولا پہنانا ہے جنوں ویکھ کے قیامت والے دن بڑے بڑے نیک لوگ رشک کریں گے آمینہ دے نال فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا رب کائنات نے سچے تاجر کہ سچے ہر گل تے جھوٹ بولن والا ہاں ہر گل تے قسم اٹھان والا اللہ کے نبی فرماندے نے جڑا سودا بیچن لگیا بہتیاں قسماں چکے نہ وہ جھوٹا ہے قسم چکن نال سودا وک جائے گا برکت اٹھ جائے گا وہ پیسے دوائی تے لگ جانے کوئی نقصان ہو جائے گا نبی پاک فرماتے نے سچا تاجر کل قیامت والے دن اللہ انہوں عزت عطا فرمائے گا میرے نبی فرماتے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا اللہ نے قرآن والے نو عزت دینیاں نے اللہ نے قرآن والے نو نور دے منبر عطا کرنے قرآن والے نو ایسے تاج دینے نے حافظ قرآن نو ایسا تاج ملے گا حافظ قرآن دے امی ابو نو ایسا تاج ملے گا جس تاج دے موتیاں دی روشنی سورج نالوں زیادہ ہوئے گی قیامت والے سب نالوں زیادہ عزت دنیا دے بھی قرآن والے دیے تے قیامت والے دین بھی میرے نبی فرماتے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا سورج زمین دے
الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا ما شاء الله ثم نفخ فيه أخرى وإذا هم قيام ينظرون. اللہ دے قرآن نو پڑھیے میرے نبی فرماتے نے آگے ذرا ہن بد نصیب لوگاں دا ذکر کراں. کچھ بد نصیب دے ہون گے جنہاں نو اللہ نے قبراں چوں اٹھانے اگ دیاں ہتھ کڑیاں پہنا دینیاں نے, اگ دیاں بیڑیاں پہنا دینیاں نے, کئیاں نو اللہ نے اکھاں تو انیاں کر دینے. انہاں بے ایماناں دا جرم کی ہوئے گا؟ ومن أعرض عن ذكر ربي فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا. قبراں چوں اٹھائے جان گے, اکھاں تو انیاں کر دتا جائے گا. رب نو رو کے کہن گے مالکا اکھاں کدھر گئیاں؟ اللہ فرمان گے اے بدبختا اذان سن کے کاروبار کرنے والیا, اوے قرآن پاک نو کن کرنے والیا, میری نماز تو منہ پھیرنے والیا, میرے ذکر تو منہ پھیرنے والیا, جا جناب نے تینوں رحمت دی نظر نال نہیں دیکھنا, ٹھگے کھاندا پھر اللہ نہ کر دے گا قیامت. میرے نبی فرماتے نے عورتاں بھی ننگیاں مرد بھی ننگے ہون گے. اما جی عائشہ رو رہیاں نے, نبی پاک علیہ السلام اما جی عائشہ دے کول آئے نے, آ کے آندے نے عائشہ نی کیوں رونی ہے؟ اللہ دے نبی دی قیامت دا منظر یاد آ گئے. اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا الرسال عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت. اما جی رو رہی ہیں, اللہ دے نبی قیامت دا منظر یاد آ گئے. اذا السماء فطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت. ہر جان جان لے گی جو آگے پیچھے ہے, جو پیچھے چھڑے ہیں. وَيَا أَيُّهَا الْإِنسَانُ مَا غَرَّكَ بِرَبِّكَ الْكَرِيمِ. اما جی عائشہ رو رہی ہے, مومنہ بیمار ہو رہی ہے, جنی شان اندر اللہ نے قرآن دیا 18 آیتاں نازل کی دیا. عائشہ رو رہی ہے, میرے نبی دی بستر دی زینت بننے والی رو رہی ہے, جدے بارے میرے نبی نے فرمایا نی عائشہ مینوں موت دیاں سختیاں بھول گئیاں جدوں مینوں دسیا گیا تو جنت چ میری بیوی ہوئے گی. اتنا پیار, اتنی محبت. عائشہ رو رہی نے, میرے نبی بھی نال عائشہ نو جا کے پوچھ دے نے نی عائشہ کیوں رونی ہے؟ اللہ دے نبی مینوں قیامت دا منظر یاد آ گئے. اللہ اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا. اما جی ہو رہی نے, میرے نبی فرماتے نے کیوں رونی ہے؟ مینوں قیامت یاد آ گئی. میرے نبی فرماتے نے نی عائشہ قیامت والے دن ایک مقام ایسا بھی آئے گا جتھے میں محمد صلی اللہ علیہ وسلم تینوں بھی بھول جاواں گا. عائشہ میں سب نوں بہت پیار تیرے نال کرنا. عائشہ تو میرے بستر سے ہوئے تے بئی دا سلسلہ روک نہیں, پر قیامت والے دن جدو بول سلار تو لوکی لنگن کے میں اللہ دا نبی تینوں بھول جاواں گا. کیڑا مولوی یاد رکھے گا, وہ کیڑا پیر یاد رکھے گا؟ اللہ دا نبی بھول جائے گا. تے عائشہ
ایشا بھول جائے گی قیامت والے دن۔ میرے نبی پاک نے فرمایا لوگوں لوکی پسینے دے اندر ڈوبے اڑ گئے، کوئی گوڈیاں تک ڈوبے، کوئی پورا ہی ڈوبے اپنے اپنے اعمال دی وجہ۔ اتنا خطرناک دن ہوئے گا، کتنا خطرناک دن ہوئے گا۔ میرے نبی فرماندے نے لوکی کہن گے اللہ اج قیامت دے دن تو نجات دے دے، بھاویں جہنم چ سٹ دے۔ جہنم ان جہنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا۔ پین واسطے کندا کھولتا ہویا پیپ کے ریشہ، زخماں چ نکلن والا گندا پانی۔ اللہ نے نبی فرماتے نے آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی بھی روندے ہوں گے۔ ہائے ہائے ہائے، نبی رو رہے نے، لوگی کہہ رہے نے مارتا آج دے دن تو بچا لے 50,000 سال دا دن۔ ہر نبی اپنا حوض لگا کے نا، پانی کا حوض لگا کے بیٹھا ہوئے، حوض لگا کے، بات آ گئی، حوض لگا کے بیٹھا ہے گا۔ میرے نبی فرماتے نے لوگوں اللہ نے مینوں حوضے کوثر دینے۔ آج ذرا 5 منٹ آرام نہ بیٹھ کے سنو، اگلا جمعہ میں نہیں پڑھانا، میں اپنا موضوع مکمل کرنا ہے، 5 منٹ بیٹھ جاؤ اللہ واسطے۔ میرے نبی فرماتے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، سونے چاندی دے برتن۔ میرے نبی دے سجے ابو بکر تے کھبے عمر۔ اونچی بولو کون ہوئے گا؟ اللہ نے زبان دیتی عمر دے حق چ بولو کون ہوئے گا؟ اور جیڑا پاک صحابہ نو بک دے، ذرا شرم حیا نہ رکھ دے، قانون بناؤ اونوں سولی چڑھاؤ۔ سولی چڑھنا چاہیے انشاءاللہ۔ جیڑا نبی دے یارے غار نو کافر کبھی اس لعنتی نو سولی چڑھنا چاہیے انشاءاللہ۔ تو کے زیارت کراؤ ہاں۔ اور جیڑا پاک صحابہ نو بک دے، ذرا شرم حیا نہ رکھ دے، قانون بناؤ اونوں سولی۔ اگلے جو میں سنا دیا گا توجہ کرے۔ میرے نبی فرماتے نے مینوں حوضے کوثر دا مالک بنایا جائے گا، جڑا ایک باری پانی پی لے گا انہوں 50,000 سال تک دوبارہ پیاس لگنی نہیں۔ اللہ تعالیٰ تیری عزت دا واسطہ نبی پاک دے ہتھوں حوضے کوثر دا پانی نصیب۔ قبولیت دا وقت دے بلند بات نہ کہو آمین۔ اللہ دے نبی فرماتے ہیں لوگوں بہت بڑا کرو میری طرف آ رہا ہوئے گا، جنہاں دے چہرے چمکدے ہون گے، جنہاں دے ہاتھ پیر چمکدے ہون گے، وضو والے اعضاء چمکدے ہون گے۔ اچانک انہاں دے درمیان میرے درمیان دماغ نو حائل کر دیتا جائے گا۔ میں کہاں گا جبریل جی میں بوبے رب جلیل حکم ہوئے۔ فرمایا میری امت ہے، فرمایا ہے تے سوڑیا تیری امت ہے، پر یہ بد وقت نے جنہ تیرے جان تو بعد تیرے دین نو بگاڑن دی کوشش کی تھی۔ نبی پاک فرماتے ہیں میں کہاں گا سوگن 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 دفاع سونے اللہ بھی کہنا سی، تیرے یار بھی کہتے سن، تے مومن بھی کہتے سن تو دین کو جان دا حق ادا کیتا ہے۔ پر یہ وہ لوگ نے جڑے آندے سن تو حق ادا نہیں کیتا، اسی 1400 سال بعد آ کے نویاں نویاں بدعتاں ایجاد کر کے حق ادا کر رہے ہیں۔ اے 15 شعبان گزر کے گئی ہے نا، 15 شعبان ہے جڑا 15 شعبان نو جاگے گا 1000 مہینے دی عبادت دا ثواب ہے۔ اس رات تقدیر دے فیصلے انا انزلناہ فی لیلۃ مبارکہ، بالکل برکت والی رات ہے جس رات تقدیر دے فیصلے نے۔ پر ایک 15 شعبان کیتے ہوئے نبی پاک علیہ السلام کو ایک حدیث شعبان دی فضیلت ثابت ہے، ایک حدیث کہ نبی پاک رمضان تو بعد شعبان دے سب نال زیادہ روزے رکھدا، اس تو علاوہ کوئی مائی دا لال 15 شعبان دے حوالے نال صحیح سند نال
ایک حدیث بھی کھاوے 1 لاکھ کا انعام دیا، عقیدہ بھی قبول کرا گے، عقیدہ بھی قبول کرا گے، صحیح سند والے ایک حدیث 1500 بار نبی پاک علیہ السلام نے خاص عبادت کی تھی، اور خاص قبرستان گئے، اور ابو بکر عمر عثمان علی صحابہ نہیں، وہ 4 امام نے، 4 امام جنہاں دی بہتی ماننے ہیں، امام ابو حنیفہ، امام شافعی، امام مالک، امام محمد، انہاں 4 اماماں تو 15 شعبان دی فضیلت لکھا۔ جاؤ خدا دی قسم قیامت کا سورج چڑھ سکتا ہے، پر 15 شعبان دی صحیح سند نال کوئی فضیلت نہیں، اے جنیاں فضیلتاں نے لے لے۔ اہدی اس رات قرآن نازل ہوئے، ڈگے تو ڈگا مسلمان بھی انہاں نوں پوچھو قرآن کدوں نازل ہوئے؟ کدوں؟ اچھی بولو۔ اللہ رمضان آ رہے، قدر کرن دی توفیق عطا فرما۔ 3 دلیلاں یاد رکھیو۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن کو تو نازل ہے، اِنَّا جڑا لیلۃ القدر جا کے 1000 مہینے دی عبادت دا ثواب، اس رات جبریل بھی آتا ہے، اس رات تقدیر دے فیصلے ہوتے ہیں۔ لیلۃ القدر تے لیلہ مبارکہ ایکو رات دے نام، ایکو رات۔ تے لیلۃ القدر کدوں آندی ہے؟ شعبان چ، رمضان ہے، جنہاں دی شعبان چ آندی ہے، جو کرو باقی بولو کدوں آندی ہے؟ رمضان ہے، 27ویں نو، 21ویں، 23ویں، 25ویں، 27ویں، 29ویں اللہ دی ملاقات ہے۔ یہ مواقع نے نبی پاک نے مجھے دسیا گیا، پھر بلا دیتا گیا۔ لیلۃ القدر رمضان دے آخری عشرے اندر قرآن نازل ہویا، لیلۃ القدر اندر اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، تے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ، تے ایک ہی رات ہے۔ فرمایا جڑا بدعت کر دے کل قیامت والے دن نبی پاک کہن گے دفع ہو جا، میں تینوں پانی نہیں پلانا۔ کل قیامت دا دن ہوئے گا، قاتل نور سوائی ملے گی، جڑا بندہ نماز نہیں پڑھتا، اللہ دے نبی فرماتے ہیں جدوں رب کائنات میدان محشر دے اندر آن گے، سب تو پہلے اللہ نے اپنی پنڈلی ننگی کرنی ہے، اللہ نے سب تو پہلے اپنی پنڈلی ننگی کرنی ہے، تے جڑے نمازی ہون گے نا وہ اللہ کی پنڈلی میں کے سجدے چ ڈگ پین گے۔ اللہ تینوں تیری غیرت کا واسطہ سجدہ کرن دی توفیق عطا فرما۔ پر جڑے بے نمازی ہون گے، میرے نبی فرماتے ہیں لوگوں، اللہ انہاں دیاں کمراں، انہاں دیاں کنڈاں تختے دیاں بنا دے گا، جھکنا چاہندے نے پر جھک سکدے نہیں۔ میرے نبی فرماتے ہیں بے نمازی نور سوائی جڑا زکات نہیں دیتا، انہیں مال نو توک بنا کے انہیں گلے چ ڈال دیتا جائے گا، لے نال ہی لئی پھر، نال ہی لئی پھر۔ میرے نبی علیہ السلام فرماتے ہیں زمین دے دا حق قبضہ کرنے والا 7 زمینہ 7 آسمانہ دا توک بنا کے انہیں گلے چ ڈال دیتا جائے گا۔ سود خور، سود خور، پاویں روپیے دا سود لیندا ہے تے پاویں کروڑ دا لیندا ہے، اے جڑا موبائل کو اسی لیندے ہیں نا لون شریف، یہ سود ہے، یاد رکھیں۔ بیلنس جڑا لیندے ہیں نا جان بوجھ کے ایڈوانس، یہ سود ہے۔ میرے نبی علیہ السلام فرماتے ہیں سود خور انج ہوئے گا جویں نشئی دیکھتے پھرتے نے، کل قیامت والے دن سالم نو اللہ میدان محشر کے اندر روشنی نظر نہیں آئے گی۔ میرے نبی فرماتے ہیں بیویاں دے اندر عدل نہ کرنے والا، جڑا بیویاں چ عدل نہیں کرتا، قرآن پاک نو پڑھو، مثنا و ثلاث و رباع، دونوں تو کام شروع کیتا ہے اللہ نے۔ کنیاں بیویاں تو دو نہیں بول رہی، پتہ ہے نا، آواز ریکارڈ ہو گئی تے گھر پتہ لگ جائے گا۔ کنیاں دو، کچھ بولو کنیاں دو، دو کنیاں تو مثنا و ثلاث و رباع، 3 4 نہیں۔ اور سارے معاشرے کے اندر ان جنوں قباحت سمجھا جاتا ہے، پتہ نہیں کیڈا بڑا کبیرہ گناہ۔ اونج ایک بیاہ کیتا ہے تے بھاواں 4 کڑیاں نال گل کردا رہے، زنا کردا رہے،
دنیا محفل اٹینڈ کرتا رہے وہ قبول نہیں، شریکہ قبول نہیں۔ مسنا مسنا کسی ایک صحابی کا نام دسی اگلے جمعے میں آ کے جنہیں ایک بیاہ کرایا ہو، محدثین اندروں کسی محدث بڑے کا نام دسی جنہیں ایک بیاہ کرا دے۔ اج بھی سعودی عرب چلے جاؤ، ایک والے گھاٹی جڑا ایک شادی کرا دے محدثین کہ نہیں اسی انہوں مرد ہی نہیں سا سمجھتے، مرد نہیں سا سمجھتے۔ مسنا و ثلاث و رباع جنہوں نے اللہ نے طاقت دی ہے دنیا شادیاں کروا، ایک کوئی مولوی بھی گل نہیں کرتا، کیوں؟ ان پتہ ہے بعد میں دے لانتا نہ ہوئی پر کوئی گل نہیں۔ آپ اللہ پاک نے اس کام تو کی بڑی رکھے دو شادیاں پر شادی کروا کے عدل کرنے کی کرنے اے نہیں بھی لین دی یہ جوڑ پچھلی نو بھول جانے، عدل کرنا انصاف کرنا۔ جڑا عدل نہیں کرتا کل قیامت والے دن اللہ کریم اس بندے نو ذلیل کر دے گا۔ جڑا بیویاں چدل نہیں پتہ نبی پاک عدل کیویں کرتے سن، بیماری دی حالت ٹریا نہیں جاتا، ٹریا نہیں جاتا تے نبی علیہ السلام پھر بھی پوچھتے اج کدے گھر جانا ہے، اج کدے گھر جانا ہے، اج کدے گھر جانا ہے۔ اے عدل اللہ دے نبی علیہ السلام فرماندے نے کل قیامت والے دن بےکھاری پیشہ ور منگن والے نہیں ہوندے، پیشہ ور منگن والے چڑکا نہ ماریا کرو، دھکے نہ ماریا کرو، دے دیا کرو۔ فرمایا گھوڑے دے بیٹھ بھی کو منگن آوے نا جنوں اللہ واسطے منگے دے دینا ہے، لیکن کل قیامت والے دنوں دے چہرے تے گوشت دا نام و نشان نظر ہی نہیں آنا، ہڈیاں دا ڈھانچہ ہوئے گا۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ کسی تے جھوٹی تہمت لاندا ہے کل قیامت والے دن اللہ ذلیل کر دے گا۔ اللہ دے نبی فرماندے نے جڑا قرآن پاک نو چھڈ دیندا ہے کل قیامت والے دن اس بندے نو اللہ ذلیل و رسوا کر دے گا۔ اللہ جو بیان کیتے پہلے مینوں پھر آپ احباب نو عمل دی توفیق عطا فرما۔ دوران گفتگو کو غلطی ہو گئی کہ اللہ جی معاف کر دیو۔